قرآن والے رسے نو مضبوطی نال تھام لیو تے ایہو جیا رسا ہے جس دے اندر کدی لچک نہیں آ سکدی ایہو جیا رسا ہے جڑا کدی ٹوٹ نہیں سکدا ایہو جیا رسا ہے جدوں تساں مضبوطی نال تھام لے سو اے نو سی تساں ادھ وچ ول کے تے تانوں اے جواب دے دے ہمیشہ اے میں اللہ دا لڑکایا ہویا رسا ایہو جیا مضبوط تے پکا تے مستحکم ہونا ہے کہ ساری دنیا میں تواڈے مقابلے تے کیوں نہ تل ونجے ساری دنیا میں تواڈے خلاف کیوں نہ ونجے تواڈے دل دے اندر اور تساں اس قرآن والے رسے نوں مضبوطی نال تھامے ہوئے تے تانوں کدی بھی ضلالت تے گمراہی تے تساں نہیں جا سکدے شرط اے ہے کہ اس قرآن والے رسے نوں کہ کرو مضبوطی نال تھام